وہب بن عبداللہ قلبی 18 سال دا کڑیال نوجوان 17 دا نمبا کھوٹے کرتے تمہیں کتا سال دے بعد ایکنی ذکر آمن دی فرصت نہیں ملتی کہ آونو سبحان اللہ الامن دی فرصت نہیں ملتی کمال تا انہیں لوگ دائے جنہیں بچے کھولیں میرے سونے حسین سبحان اللہ حضرت وہب بن عبداللہ قلبی فرمائنے چہرے ویلے میں گھر وچ قدم ٹکائیے میری دید اماں دے چہرے دے گئیے میں کو اماں رو دی نظر آئیے میرے ونجتے ہاتھ ببھینا ہاتھ جوڑ دے عرض کرینا میٹھی اماں کل تا میں کو گھوٹ بنائی بیٹھی آج کیوں نیر وہائی بیٹھی فرمائنے میرا پترا ایڈو تے کو گھوٹ بنائی بیٹھیاں ایڈو حضرت حسین دی مصیبت سنتے آئی بیٹھیاں روندی بیٹھیاں کیا موڑی کھیسا نبی آخر الزمان کو کی میں مل سا مدینے دے سلطان کو اگر حضور سہی آخر چاہ اری کمر بی بی تو تا بچے دے شادیے میں مستری ہو لیکن میرا تا شہر اجڑی گیا میرے بچے دا سہرا اجڑی گیا میں کیا جواب دے سا فرمائنے جیرے ویلے اممہ گال نسائیے رلی کر دے صدقے ونہ جذبے تو دے اممہ رونا تیدا نو کر بیٹھا جو اممہ مجھی نہ تھی میں جند کھلے سا ایہا چڑھ دی جوانی حسین تے قربان کرے سا اممہ کو اسلونا شرمے سا اممہ دعا فرما بڑھتے دے ذمے جند کھول لکھا من میرے ذمے اممہ اتنی موکل دے اندرو پردے سن گھر والی کنو مکلئی آوا انگا حق مہر بخشوئی آوا اممہ یہ میرا پترا میں تا سن دیا قرآن دے قید کن عظیم اورد مکر عظیم ہو دے او تا مونڈ کنو مل داؤں کو غلط تعلیم ہو دے میرا بچہ جے جند حسین تے کھلے دی دل اممہ دا چھرے دی وال گھر والی کنے کیوں پیارے آدھے اممہ صدقہ تیری دعا دا ڈاٹو عورت دا چیسانا پر رے مکلا داغالی کوہی دا پہ حضرت حسین شہید تھی دا پہ اتنی موکل دے آج کل میں دلاج نبھائی آوا چل دی جوانی حسین دے گول کھبائی آوا اپنے میں دیکھو حقیقی رنگ لوئی آوا رو دیا دیے میرا سونا بے شک اجازت دے ساں دائیں کنو نکھر دے بیٹے نہ بے ساں میرا کریمہ بے شک گانے عشق دے بدھائی جل پر میں نکرانی کوئی ڈال رلے حضور کریم درنگے ہوئے کہ جشان وجہ بھی جہاں نتا ہوا کہ نا بے تھوڑے جند کھولانا لے صرف دو مرید کھڑی اجر شادی ہو ٹھئیے اجر اولاد کائنی نا کھنانا لکائنی فرمائنے نانا تے کوئی اجازت دے سام مائی سیر حسین تے کھلے فرمائنے جیرے ویلے نوجوان ٹوریے گھر والی ٹوریے پٹھڑی ماں ٹوریے حضرت حسین بیٹھے قدم ون چمیں دن آپ فرمائنے نگارا کی میں آئی مائیں کنے آدھے میرا کریمہ منت لاتا پہلا وارا میں کوڑی واتا فرمائنے عاشقہ پہلے اممہ کو مناتا بی بی آدھے میرا کریمہ جے میں راضی نہ ہو مہا اے دے کہنا مہا کریمہ میرے بے پتر بھی کوئی نہیں میرا گھر والا بھی کوئی نہیں لیکن میں آئی کھنیاں ہوں میرے خوشی بنے سا جدہ شہید دی اممہ صدوے
فرمائنے بختے والی بچی تیرے نکڑا بھیڑی ہو سن نکڑے بھیرا ہو سن او تیرے ستوں پاڑے دی انتظار ہو سن آدھیے میرا کریمہ ستوں پاڑے اڑہی بھگتے ساں جیدے میرا سر دا وارس ویسے مائیں بھی اڑہی ویسے سبحان اللہ آپ فرمائنے بچی میرے نبی دی شریعت عورت کو تلوار چامن کرو جھلے دی میدان آمن کنو پیپے کو رکیں دیئے آدھے میرا کریمہ میں تیری بھی نوکر تیری شریعت بھی نوکر سائم میدان چناوے ساں تلوار ہرگز نہ چلے ساں جتھا پاک بھی بیا بیٹھے نا ہنائیں دے دردی بہاری بیٹھی دے مسلمانوں جدہ حضرت حسین کریم اپنے نوجوان عاشق کو تیاری کرائیے جدہ پاک حسینی بدھوئیے جدہ عاشق حسین دا للکار جنگ دی لئیے پورے میدان چہل چل مچ گئیے کئی دل نہیں بدھے دا عاشق نہ لڑن کتے کوئی نہیں ویندہ ایک نامراد یزیدی ہاں چیندہ نا حنزلہ ہاں آکھنے وے حنزلہ تو بن وے بہادر این نوجوان نہ مقابلہ کر آدھے وے ست پہلوان ست رستم دا کھبے ہاتھ نہ سڑے دا اے میری بیستی کرن دو مہیمان نہ لڑ وہی چھوکرے نہ جنگ کرم اے میری بیستی ہے آپ سنیے تے آپ فرمائنے گال سنوے چھوکرا ضرورا لیکن رب دے کرم نال حسین دی غلامی نورن علا نورا آدھے یار مائی دے نال نہیں لڑدا میرے چار پترے ہی نہ لڑدا پر مسلمانوں جیرے ویلے پہلے کو بھی دے دے حسین دا رنگیا جو تلوار چلے دے من کے چودے ٹکڑے کر سکے دے ول بھی آئے چرائی پتر کو ہوئی کھڑے ویڑا تھی تے میدان چکریاں لئی کھڑے آدھے بالے نال لڑنی تھی میرے نال جدا ہاتھ پیسے ول خبر تے کو لگ سے آپ فرمائنے وے سالمہ نا دروا میں کو وے چیرے مٹھے حسین دے غلام ہو دل کل بہادر دے امام ہو نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ پنجنا پنجنی سالک نعرہ حاضری شان حسین مقام حسین عظمت حسین سبحان اللہ سبحان اللہ کریم درنگے ہوئے میں قربان تھی میں انہیں شان والے تو فرمائنے حنزلہ بڑا زور لایا دو باری بار کری دے حسینی گھوٹ اندے بار خطا کرے دے جدہ حضرت حسین درنگے تلوار چلائے دشمن دی گردن اڑ دی گئیے ول واپسی حسین تھائیے حضرت حسین کان وچ فرمے دے نگارا میں نہدا کھڑا انوی بچے دی گردن پہلے لہائی آئی ول باوی کو سمائی آئی میں نگارا تدسا ویارا رحمان منا وڑائی یا میدان بدا وڑائی میں نگارا اصلی زور نا پیالائی اصلی جوہر نا پیا دکھاوی جی میں رب راضی تھی وے اوے اندی رضا دے اگو سر جھکا سبحان اللہ حضور کریم دے رنگے ہوئے جب آپ سفر دی تلقین فرمائیے کانے چگال نسائیے حضرت حسین جیڑے نینگر کو بھیجیں دے ہن فرمیں دے ہن بچے حیدری جوش نہ نکھے جو اندی رضا بچ سر جھکے جو جب واپسی حضرت وہب
دی میدان تھئیے اون دی گھر والی حضرت حسین دے قدمے وچ ڈھائے گئیے آپ فرمائے نے اماں کیوں پیروں دیئے آدھے میرا سونا میرے کتے دعا مانگا میں سنیم تیرے نانے دا فرمانے جیرے ویلے فوجی میدان چویں دے جڑا دشمن دا خنجر چھلیں دے ہوریں دا ٹولا آتے ان کو سنبھلیں دے سائیں میرے کتے دعا مانگو جڑا ہورا میرے کھوٹ پوچھا میں کو کلہا کھڑا دینا آمین حسین دعا فرمائیے اوڈو میدان دے وچ آواز آئیے اے امام سائیں اپنے عاشق دا سر چاونجو مسلمانو یا تاو ہو سر پیا کھلے دا جڑا چند نظرانہ پیا پڑے دا پہلے حسین دے قدم چمیں ہون حضرت حسین انہیں متھے کو کھڑا چمیں فرمائنے جیرے ویلے نینگر دا سر چیندین بٹھڑی اماں دی گود جاگ رکھیں دین بٹھڑی آدھے میرا بچہ میری چھولی تا بجائی میں دی پر دین دی لاج دی بھائی میں دی میں کو اماں زہرہ دا سرخ روتا بڑائی میں دی مسلمانوں جڑاؤں دی گھر والی کو خبر شہادتی پئیے بی بی نیڑے وے دیئے سر اپنی جھولی وچ رکھے دیئے زلفاں خون والیاں اکھوے دیئے دو سے بیٹھی دے دیئے آدھی بیٹھیے لے او یار حوالے رب دے تے لمبی پئی جدائی رب ملایتے آن ملائیں گے نہ تو اور امید نہ کائی لے او یار حوالے رب دے تے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے فرمائنے جڑا بی بی بوسے دیوان کتے گردن چھکائیے روح علین چپج گئیے انہیں دوہائی گھوٹ کوانے دیا نماز جنازہ میرے حسین کٹھی پڑھ